فرعها في السماء صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھن گے الصلاۃ آلک و اصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ والسلام علیک یا نور العینین وعلی آلک و اصحابک یا سید الثقلین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عرصہ دراز تو کچھ خاندان بنی ہاشم دے معزز افراد اور کچھ ساڈے مریدین دی خواہش سی کہ اسی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے قبیلے اور خاندان دے عنوان تے کچھ گلاں کسے جمعۃ المبارک دے خطاب وچ پیش کریے. چنانچہ عنوان طویل ہون دے سبب اسی اس تقریر نو دو حصیاں تے مشتمل کیتا ہے. اج دی تقریر وچ آپ حضور دے قبیلہ قریش دیاں عظمتاں سماعت کرو گے. اللہ پاک نے زندگی اور صحت نال نوازیا تے انشاءاللہ اگلے جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب خاندان قریش دی افضل الشعوب شاخ بنو ہاشم دا وقار اور توقیر ملاحظہ فرماؤ گے. اللہ پاک عزت افزائیاں فرمائے. ساڈے اس بیٹے نے پھلاں دا گلدستہ پیش کیتا. اللہ پاک جل شانہ تہاڈی زندگی نو خوشیاں دے گلاباں نال سجائی رکھے. رامے صاحب بھی محبت دا اظہار فرماؤندے نے. اللہ پاک جل شانہ آپ دیاں کل مشکلاں آسان فرمائے. آپ محبت کر دے ہو تے اج میں محبت دا ہی عنوان لے کے آیا کہ جڑے بندے خاندان رسول نال محبت دا اظہار کر دے نے دراصل او حضور نال پیار دا اظہار کر دے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا قبیلہ قریش جمیں حضور ساری کائنات وچوں بے مثال نے، حضور دا قبیلہ سارے قبائل وچوں بے مثال ہے. میں صدقے تے قربان جاواں ایک خاندان وچوں بندے رل کے ایک اپنے خاندان دے ایسے بندے نو جڑا مہمان نواز ہوئے، خرچ کرنا جاندا ہوئے، پنچایت نبیڑنی جاندا ہوئے، پنچ بننا جاندا ہوئے، انہوں رل کے اپنے خاندان دی چدرا دے دیندے نے، سیادت و سرداری دے دیندے نے بھئی ساڑھے خاندان دا نمائندہ ہے. اسی طرح بندے ووٹ پا کے محلے دا کونسلر بنا لیندے نے، ایم پی اے ایم این اے بنا لیندے نے، چیئرمین بنا لیندے نے، سرپنچ بنا لیندے نے. تو دنیا داران دے بنائے ہوئے چودھری اور نے، مگر قبیلہ قریش نو سعادتاں اور شرافتاں، منزلتاں، عزتاں، چدراہٹاں، سیادتاں، سرداریاں کسے دنیا دار نے نہیں، کائنات نو پیدا کرن والے پروردگار نے عطا فرمائیاں.
حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان خوشبودار سماعت کریو، محظوظ ہون تو بغیر اٹھ کے تشریف نہ لے جائیو۔ اللہ اللہ میں قربان جاواں، صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1819 تو آغاز کریں گے۔ ان جابر بن عبداللہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الناس تبع لقریش فی الخیر والشر او کما محمد عثمان حیدر قادری پتر آباد رہو اللہ اللہ عزتاں وچ اضافہ فرمائے۔ جان کائنات مفخر موجودات علیہ السلام ارشاد فرماندے نے، معاملہ پاویں خیر والا ہووے پاویں شر والا ہووے، لوگ خاندان قریش دے پیچھے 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 رہن گے، لوگ قریش دی تابعداری کرن گے، انہاں نو سرداریاں اللہ نے دتیاں۔ ہن قبلہ خیر اور شر دے الفاظ سن کے بندے ڈاؤٹ دا شکار ہو گئے ہون گے، بھئی سرکار کائنات دی اس حدیث دا مطلب کی ہوے گا؟ میں سمجھاواں، ممکن ہے تانوں سمجھ نہ آوے، میں ہور حدیث پڑھ کے حضور دی بارگاہ وچوں ہی تانوں گل سمجھان دی کوشش کرنا۔ صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3495 سواد آئے گا۔ ہن ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم الناس تبع لقریش فی ھذا الشأن مسلمہم تبع لمسلمہم وکافرہم تبع لکافرہم او کما قال۔ آصف صاحب تواڈے ہتھاں نو اللہ انجے اے جویں کھلارے جے نا ہاتھ، اللہ انجے موومنٹ دل برقرار رکھے، انجے انہاں ہتھاں نال کمائیاں کردے رہو، اپنی اولاد دا نصیب کھٹ کے اپنی بیوی دے ہاتھ چ پھڑاندے رہو۔ او میں قربان جاواں، مصطفیٰ فرماندے نے امر خلافت گورنمنٹ تے حکومت او صدا قریش دے کول ہی رہے گے۔ معاملہ خیر دا ہووے پاویں شر دا ہووے، معاملہ کفر دا ہووے پاویں اسلام دا ہووے، سردار تے قریش ہی رہن گے۔ کافراں وچوں جڑے غیر مسلم قریش نے او سردار ہون گے، تے مسلماناں وچوں جنہاں نے کلمہ پڑھیا او سردار ہون گے۔ انہاں نوں سمجھ آئیے، کہن گے سبحان اللہ۔ میرے آقا کریم علیہ السلام دا خاندان ہے۔ آؤ ذرا ہو رگے چلیے، میں قربان جاواں، امام بخاری علیہ الرحمہ دی الصحیح اید قبلہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 7222 اتے غور دی فکر دے دعوت پیش کرن لگا۔ میرے آقا دا سچا صحابی حضرت جابر بن سمورہ آپ فرماندے نے، ایک دہاڑے میرے ابا جی نے میری انگلی پکڑی، دربار مصطفیٰ وچ لے گئے۔ حضور صحابہ دی بارات وچ لاڑا بن کے بیٹھے ہوئے نے، اے بارات بھی بے مثال، اے دولہ بھی بے مثال۔ جس وقت تھے خدمت میں ان کے بکر و عمر، عثمان و علی تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ جس وقت تھے خدمت میں ان کے بکر و عمر، عثمان و علی، جس وقت تھے خدمت میں ان کے بکر و عمر، عثمان و علی، اس وقت رسول عربی گئے دربار کا عالم کیا ہوگا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اس وقت رسول عربی گئے دربار ہوگا،
قدموں میں ہی اپنے رہنے دیں، چہرے کا تصور مشکل ہے، قدموں میں ہی اپنے رہنے دیں، چہرے کا تصور مشکل ہے، جب چاند سے بڑھ کر ایڑی ہے رخسار کا عالم کیا ہوگا، لبیک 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 یا رسول اللہ لبیک۔ لبیک یا رسول اللہ، جب چاند سے بڑھ کر ایڑی ہے رخسار۔ جابر بن سمورہ کہندے نے حضور مصطفیٰ کریم تقریر کر رہے نے، یعنی اپنے غلامان واز و نصیحت پہ کر دینے، حضور گفت و شنید کے درمیان بولے، حضور فرمان لگے یکون اسنا عشر امیر، 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 عمرہ آن گے، 12 حاکم۔ حضور فرمان دینے میری امت وچ 12 حاکم آن گے جڑے عدل تے انصاف دیاں نویاں نظیراں تے مثالاں قائم کر دین گے۔ اللہ اللہ، جناب سیدنا جابر بن سمورہ کہندے نے قال کلمۃ لم اسمعها، حضور نے اگے کوئی ایسی گل کی تھی جڑی میں سن نہ سکیا، جدوں اسی مصطفیٰ پاک دی بارگاہ وچوں نکلن لگے، ایگزٹ ہویا نا جدوں، تے میں اپنے بابا دا ہاتھ پکڑ کے جناب سمورہ دا میں چوم کے عرض کیتا، بابے او مینوں ایک گل دی سمجھ نہیں آئی، مصطفیٰ حبیب کبریا نے ارشاد فرمایا سی 12 عمرہ، 12 وڈے وڈے بادشاہ، 12 حاکم میری امت وچ آن گے جڑے زمین نو عدل و انصاف نال بھر دین گے، جڑے اونج حکومت کرن گے جویں حکومت کرن دا حق ہوندا ہے۔ تے اگے سرکار نے کوئی جملہ بولیا جدی مینوں سمجھ نہیں آئی، سنیا نہیں، حضور نے کی فرمایا سی، تے باپ اپنے پتر دا صحابی، اپنے پتر صحابی دا متھا چوم کے کہندا مصطفیٰ جانی عالم نے اگے فرمایا سی کلہم من قریش، او 12 دے 12 عمرہ، 12 دے 12 بادشاہ، 12 دے 12 حکما، سارے دے سارے میرے قبیلہ قریش وچ آن گے، سارے دے سارے عمرہ میرے قبیلہ قریش وچ ہون گے۔ اللہ اللہ یاد رکھیو میرے نبی دا لیاندا ہویا سچا دین، قبلہ چودھری قسم دے بندے بیٹھے ہو، میری تقریر سنن واسطے آندے ہو، پیار کر دے ہو، کائنات دے لوگو، اللہ دا قرآن خوب خبر لیندا انساناں دی چودرا کی ہوندی ہے، معیار فضیلت و تکریم اللہ دے ہاں کی ہے، جڑا مچھاں نو تانو وٹ دے کے تانو وا کے گوے مجھے چودھری چودھری بولو، چودھری او نہیں ہوندا، سردار او نہیں ہوندا، صدقے جاواں اچا او نہیں ہوندا جدی 10 مربع زمین ہووے، اچا او نہیں ہوندا جڑا ووٹ لے کے اچا ہو جائے، اچا کون ہوندا ہے میرے نبی دے کولوں سنیو ذرا، بلکہ پہلے قرآن پڑھاں گے قبلہ پھر حدیث پڑھاں گے۔ اللہ دا قرآن 26واں پارہ سورہ حجرات دی آیت نمبر 13، مالک فرماندا یا ایھا الناس الا خلقناکم من ذکر وانثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندہ اے لوگو انا بے شک اسی خلقنا، خلق مصدر وچوں قبلہ جمع متکلم فعل ماضی والا سیگا، خلق مصدر ہوندا ہے ادا معنی کریٹ کرنا، تخلیق کرنا، کسی نویں چیز نو مارز وجود وچ لے کے آنا، بالکل عدم وچوں کسی نو وجود وچ لے آنا قبلہ خلق کہلاندا ہے۔ صدقے جمع اللہ فرماندا ہے اسی تانوں پیدا کیتا من ذکر و انثی،
ایک مرد وچوں ایک عورت وچوں اللہ فرماندا ہے اسی چاہندے جویں ٹماٹر زمین چ اگدے نے تسی زمین چ اگدے جویں ناشپاتیاں امرود جامن ام کنو مالٹے سنگترے او جویں درختاں تے بوٹیاں تے پیڑاں تے لگدے نے تسی بھی زمین وچوں پیدا ہوندے جویں گنے زمین چوں نکلدے نے تسی بھی زمین چوں نکلدے جویں پودے زمین چوں نکلدے نے تسی بھی زمین چوں نکلدے او جویں خربوزے تربوز بیلاں تے لگدے نے تسی بھی بیلاں تے لگدے جویں مونگ پھلیاں تے شکرکندیاں اسی کچالو تے آلو زمین چوں پیدا کرنے تسی بھی زمین چوں پیدا ہوندے مگر اللہ فرماندا ہے اسی تانوں ایک ماں تے ایک باپ چوں پیدا فرمایا ایک ماں تے ایک باپ وچوں پیدا فرمایا تذکیر و تانیس دے اختلاط نو تہاڈی ولادت دا سبب تے ذریعہ قرار دیتا اللہ فرماندا ہے پھر اسی تانوں جعلناکم شعوبا و قبائل پھر تانوں قبیلیاں تے خانداناں وچ ونڈ دیتا لتعارفوا تاکہ تہاڈی آئیڈینٹیفیکیشن ہو سکے تہاڈی شناخت بحال تے برقرار رہ سکے تہاڈی پہچان بحال رہ سکے تسی سیانے جاؤ پہچانے جاؤ تانوں لبنا آسان ہوئے لیکن یاد رکھو کوئی رانیاں دے گھر پیدا ہو کے جٹاں دے گھر پیدا ہو کے آرائیاں دے گھر پیدا ہو کے خانہ پٹھانا نیازیاں دے گھر پیدا ہو کے کوئی چودھریاں تے نمبرداراں دے گھر پیدا ہو کے متاں ساڈی مخلوق نو کمی سمجھ کے روک پان دی کوشش کرے اللہ فرماتا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اوے عملہ تے نبیڑے ہونے نے اللہ دے ہاں عزت والا سب تو بہتا معزز ہوئے جدے کول سب تو بہتی تقوی دی دولت جڑا اللہ کولوں بہتا ڈرن والا او بہتا اللہ دے قرب دا اللہ دے قرب تو سرفراز ہوئے گا تے میں لکھی ہے اللہ اللہ کریت اللہ ملدائے اللہ کولوں ڈریت اللہ ملدائے اللہ کولوں ڈریت اللہ جنہیں ادھر نو ویکھیا میں ڈبا اودے کولوں سیٹ کرانا جے ہن اگلی گل آپے سمجھ جاؤ گے تسی اللہ اللہ کریت اللہ شاباش اللہ کولوں ڈریت اللہ کبو عنوان طویل وقت تھوڑا اللہ کولوں ڈریت اللہ لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے لالچ والے لالچ والے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ تریت اللہ اللہ کولوں ڈریت اللہ شاباش شاباش کبو پھر اگلی تقریر سنا گے اللہ کولوں ڈریت اللہ اللہ کولوں اللہ نو جے ملنا تے حلے وے مر جانا سارے لیکن گلے وے اللہ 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 نو جے ملنا تے حلے وے مر جانا سارے لیکن گلے وے مرن تو پہلا مریت اللہ شاباش اللہ کولوں ڈریت اللہ ملدا ہے اللہ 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 آباد رہو قبلہ اللہ کولوں
دریت اللہ۔ میرے نبی پاک علیہ السلام نے مزید وضاحت کر دی تھی۔ مسند امام احمد بن حنبل مؤسسۃ الرسالہ بیروت تو طبع شدہ 52 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 38 صفحہ نمبر 474۔ اللہ اللہ خطبہ حجۃ الوداع دیندیاں ہویا عرب دی وادی اندر رہبر کائنات مرشد کائنات علیہ السلام نے 1.25 لاکھ صحابہ نو گواہ بنا کے انہاں دے ذریعے نل 4 دانگا لبدی دھرتی دی مخلوق نو اللہ دے حبیب نے تبلیغ کی تھی، پیغام انسانیت و آدمیت تو فرمایا یا ایوہ الناس ان ربکم واحد و ان اباکم واحد۔ اے لوگو، اے دور و نزدیک تو اکٹھے ہون والے آدم دیو پترو، آدم دیو بیٹیو، یاد رکھو خبردار اللہ دا حبیب تانوں دس رہے ہے تہاڈا سب دا رب بھی ایک وے، بابا بھی ایک وے، سارے آدم دی اولاداں، کسے نو کسے اتے کوئی برتری حاصل نہیں۔ اللہ دے بندیاں نال چک کے لف کے گل کریا کر، تجھیاں نو کمی سمجھ کے رو پان دی کوشش نہ کریا کر۔ آخری ویلے پھر کہتے ہیں مولوی انہاں نو ہن سد کے لے آؤ سورہ یاسین پڑھن۔ اللہ اللہ ساری عمر لوکاں نو اپنے دست نگر تے ماتحت سمجھن والے ہو، آخری ویلے پھر مولوی کیوں چیتے ہوندے نے، پھر سورہ یاسین کیوں چیتے ہوندی ہے؟ صدقے جاواں مصطفیٰ فرماندے نے لوکو سن لو لا فضل لی عربی علی عجمی ولا لی عجمی علی عربی ولا اسود علی احمر ولا احمر علی اسود۔ کسی عربی نو اجمی تے اجمی نو عربی تے ذرہ بے مقدار جتنی بھی برتری حاصل نہیں، کسی سرخ و سفید رنگ والے، کسی ٹماٹر دی طرح سرخ رنگ والے بندے نو، کسے گورے نو کالے تے کسے کالے نو گورے تے کوئی فضیلت حاصل نہیں الا بالتقوی۔ ہاں اگر اللہ دی نظر چ کوئی اچا ہے تقوی دی بنیاد تے اچا ہے۔ اور موٹے موٹے نین نقشاں والا مارا کھاندا کھاندا وکدا وکاندا مصطفیٰ دی بارگاہ وچ پہنچن والا بلال حبشی، اور سیدنا بلال کیوں بنیا؟ کیونکہ تقوی دی دولت نل مالا مال ہے۔ انہاں نو گل پسند آ رہی ہے، بندے مل جان گے میرے نال کہن گے سبحان اللہ۔ وقت تھوڑا گلاں بہتیاں میں صدقے جاواں، قبلہ قبیلے اللہ نے بنائے، برادریاں خاندان اللہ نے بنائے، میرے نبی پاک دا قبیلہ اللہ نے اچا بنایا، لیکن نال ہی میرے نبی نے یہ بھی دس دیتا، حضور نے بار بار قریش نو مخاطب کیتا، فرمایا انج نہ ہوئے کل قیامت دے دن میری امت دے ماڑے ماڑے جنہاں لوکی ماڑے سمجھدے ماڑے ماڑے بندے نمازاں تے روزیاں دیاں دولتاں لے کے آن تے تسی گلیاں پگاں ہی لے کے آ جاؤ، تسی سیادت تے سرداری تے چدراہٹ ہی لے کے آ جاؤ۔ حضور نے بار بار عمل دی دعوت دیتی، ایک مقام تے میرے نبی نے فرمایا قریش 3 چیزاں جد تک تواڈے وچ رہن گیاں سرداری تواڈے تو کوئی کھو نہیں سکدا۔ نمبر 1 عزت رحیم، جدوں تواڈے کولوں کوئی رحم منگے تسی رحم دے دیو، رحم کر دیو۔ نمبر 2 حضور فرماندے نے جدوں تواڈے کول فیصلہ آوے تسی اس فیصلے وچ انصاف کرو۔ نمبر 3 اللہ دی مخلوق نال پیار کرو، اپنے عملاں نو شریعت دی ترکڑی کسوٹی دے وچ رکھ کے او دے نال بیلنس کر دے رہو، اللہ کولوں ڈر دے رہو، ظلم نہ کرو عدل کرو۔ مصطفیٰ پاک علیہ السلام نے اپنے خاندان نو بار بار تنبیہ کی تھی، انتباہ فرمائی، صدقے جاواں، لیکن اللہ پاک نے فضیلتاں دتیاں قبیلہ قریش نو۔ اللہ اللہ ایو شاندار قبیلہ، ہن سر اٹھایو سواد آن لگا جے، اوکھی تقریر ختم سوکھی تقریر شروع ہو گئی، قبیلہ سر اٹھایو میرے دوستو، صدقے جاواں ایو قبیلہ جس قبیلے دے قصیدے قرآن وچ بھی آئے
محمد دی زبان دے فرمان وچ جنوں سواد آ رہا ہے وہ بندہ کہے گا سبحان اللہ۔ میں پڑھا بیٹے اللہ دا پیارا قرآن، اللہ دا پیارا کلام، صدقے جاواں 13واں پارا سورۃ ابراہیم آیت نمبر قبلہ 24۔ میرا مالک فرماندا ہے الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء۔ اونچی آواز سے سبحان اللہ۔ آواز نہیں نکلدی تے دسیو، میں رامے صاحب نو کہہ دیواں گا اگلے جمعے روزیاں تو پہلے کوئی لائچیاں لیا کے تانوں تقسیم کر دین گے جناب، کھایا پیا کرو کہ تہاڈی آواز نکلے، مل کے فرماؤ سبحان۔ تاجدار ختم نبوت صدقے جاواں ایدا ترجمہ اور تشریح تفسیر سنن تو پہلے گل یاد رکھیو، ایدے وچ قبیلہ قریش دا شجرے دے حوالے نال اللہ پاک نے پاک ہونا بیان کیتا۔ میری تفسیر پڑھن لگا اج دے اپنے ہم اثر کسے عالم دی تفسیر نہیں قبلہ بلکہ کسے پرانے بزرگ دی بھی تفسیر نہیں پیش کراں گا، میں تانوں اسے زبان دی تفسیر سنان لگا اور جس زبان وچوں اللہ نے قرآن دنیا نو عطا فرمایا، زبان مصطفیٰ وچوں نکلی ہوئی قرآن دی اس آیت دی تفسیر اور انشراح تفسیر اور معانی اور مفاہیم عرض کرن لگا تے لکھیا کتے ہویا وے امام حیثمی علیہ الرحمہ دی مجمع الزوائد و منبع الفوائد دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی 13 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 9 صفحہ نمبر قبلہ اس کتاب دا صفحہ نمبر جلد نمبر 9 صفحہ نمبر 557 حدیث نمبر 16445 نال مکتبہ ابن تیمیہ قاہرہ تو چھپی ہوئی امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر کل جلدہ 25 الحمدللہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 17 صفحہ نمبر 86 تے 87 حدیث نمبر 201۔ میں تانوں ویسے بھی حدیث سنا دیندا تسی یقین کر لینا سی میرے تے قبلہ، مگر میں ویکھو پوری اتھینٹک بات لے کے آیا کڈ کے کتاباں وچوں۔ ہن سنیو ذرا حضور دے پیارے صحابی سیدنا عدی بن حاتم رضی اللہ عنہ فرماندے نے سر اٹھایو بابیو، اے عدی بن حاتم کون ہے؟ حاتم تائی دا پتر ہے، بنو تے قبیلے دا بندہ حاتم جنوں حاتم تائی دے نام تو دنیا جان دی ہے۔ عیسائی بندہ چیریٹی تے خیرات اتنی کیتی کہ لوگ انہوں سلیوٹ مارن تے مجبور ہو گئے۔ اور میں صدقے جاواں حاتم تائی سخی عیسائی سخی حاتم دا پتر کدوں مصطفیٰ کو لایا نا، حسین دے نانا جی دی سخاوت ویکھی تے دل دے گیا۔ بہت شکریہ پتر آباد رہو، تھوڑا حوصلہ میرا خون وداندا ہے۔ ادھر اگے چلیے ہن سنیو، حاتم تائی دا پتر میرے مصطفیٰ دیاں سخاوتاں ویکھ کے دل دے بیٹھا صحابی بن گیا۔ تے میں اپنی کتاب مدنی دلبر وچ ایک مقام دے لکھیا سی، حق سخاوت کے سارے ادا ہو گئے، بادشاہ ان کے در کے گدا ہو گئے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، حق سخاوت کے سارے ادا ہو گئے، بادشاہ ان کے در کے گدا ہو گئے، حق سخاوت کے سارے ادا ہو گئے،
بادشاہ ان کے در کے گدا ہو گئے، ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے، دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے، ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے، دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے۔ گولڑوی صاحب آباد رو، میں قربان تے نثار جاواں مصطفیٰ کریم علیہ السلام دا صحابی عدی کہندا ہے غزوہ بدر تو بعد مدینہ شریف حضور دا لشکر پہنچیا، ایک مقام تے آقا کریم نے صحابہ نو اکٹھا کیتا، میرے رسول نے خطبہ دیتا، یا ایھا الناس احبوا قریشا، لوگو قریش نل پیار پالوا۔ رامے صاحب میں اج دے دور دے خطیباں نو پوچھنا چاہنا، او تسی ماں دی شان بیان کیتی، تسی بیٹی دی شان بیان کیتی، او تسی پراواں دی شان بیان کیتی، تسی بیویاں دی شان بیان کیتی، تسی دنیا جہان دے عنوان بیان کیتے، نہیں محنت کیتی مصطفیٰ دے خاندان تے محنت نہیں کیتی، حضور دے قبیلے نو تسی ڈیفینیٹ کاری نہیں سکے، نتیجہ کی نکلیا جو واجے وجان والا، جو پانڈ، جو لوکاں نو ہسان والا، جو گان وجان والے، جو نچن ٹپن والے، محمد دے قبیلے دا نام استعمال کرن لگ پے۔ اور لوگوں میرے نبی دا مظلوم قبیلہ اے واجے وجان والیاں دا قبیلہ نہیں جے، اے دنیا دے سیداں دا قبیلہ، اے کائنات دے سرداراں دا قبیلہ، سردار دے قرابتدار سرداراں دا قبیلہ۔ سنیا مصطفیٰ پاک علیہ السلام جس خاندان دے پیار دیاں دعوتاں دے رہے نے، حضور نے فرمایا قریش نل پیار پالو، ضمانت محمد دے رہے آجے، فَإِنَّهُ مَنْ أَحَبَّ قُرَيْشًا فَقَدْ أَحَبَّنِي، جن نے قریش نل پیار پالیا انہیں میں آمینہ دلال نل پیار پالیا، وَمَنْ أَبْغَدَ قُرَيْشًا أَبْغَدَنِي، جن نے قریش نل دشمنی رکھی انہیں میں مصطفیٰ پاک نل دشمنی رکھی۔ اور لوگو قریش دی دشمنی، مصطفیٰ دی دشمنی، قریش دا پیار، آمینہ دلال دا پیار، بلکہ میرے نال ریو قبلہ میں تانوں سواد دین لگا، عبرت دا سامان کرن لگا، حدیثاں پڑھن لگا قبلہ۔ جامع الترمذی حدیث نمبر 3905، ام محمد ابن سعد عن ابیہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من یرد ہوان قریش احانہ اللہ، او کما قال۔ پتر میرے ول ویکھی، عثمان قادری میرے ول ویکھی، مصطفیٰ فرما دینے جس جنم جلے، جس نصیباں دے سڑے ہوئے بندے نے، جس کمینے تے بدبخت بددینت برے انسان نے میرے قبیلہ قریش نال دشمنی دا جذبہ لے کے میرے قبیلے نو رسوا کرن دی خواہش کی تھی، احانہ اللہ، اللہ انہوں رسوا کرے گا، عزت تے انہوں ملے گی جدے گلے وچ محمد دے قبیلے دی گدائی دا تاگ ہوئے گا۔ آباد رہو، مزید حدیث پاک شامل تقریر کریں گے، جلدی جلدی عنوان نو اگے لے کے جاواں گے۔ امام بزار علیہ الرحمہ دی البحر الزخار المعروف بمسند البزار، مکتبۃ العلوم والحکم مدینہ منورہ تو چھپی ہوئی، ویاں جلداں والی قبلہ اے حدیث پاک دا مجموعہ کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 4 صفحہ نمبر 22۔ ام محمد ابن سعد عن ابیہ رضی اللہ عنہ قال قیل للنبی صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول اللہ ان فلان الثقفی قتل وکان قد اسلم، فقال علیہ الصلاة والسلام ابعدہ اللہ جل جلالہ انہ قاتل
کان یبغض قریشا او کما قال مصطفی پاک دی بارگاہ عالیہ دے اندر ایک بندے نے آ کے اطلاع دیتی قبیلہ بنو ثقیف دا فلانا بندہ حضور مسلمان ہو چکیا سی قتل ہو گیا میرے نبی دی سنت ہے جدوں کسی مومن دی اطلاع وفات مل دی حضور کلمات استرجاع پڑھ دے انا للہ و انا الیہ راجعون مرن والے دیا خوبیاں تو ڈسکس کر دے حضور دیا چھائیاں بیان کر دے او دے ورثاء کولوں اظہار تعزیت کر دے اظہار افسوس کر دے مگر آج میٹر اے دے بالکل الٹ ہو گیا حضور نبی پاک نے فرمایا اب ادہ اللہ اس جان والے قتل ہون والے بندے نو اپنی رحمت تو دور رکھے اپنی بہشت تو دور رکھے انہو کان یبغض قریشا کیونکہ میرے قبیلہ قریش دل بغض رکھدا سے میرے قبیلے دا پیارے دے دل وچ نہ جا سکیا میرے قبیلے دل محبت دے بجائے نفرت رکھدا سی سینے اندر لہذا اے جہنم وچ جاوے اوے شفیع المذنبین جدی شفاعت نہ کر خدا بنے گا کہ صفات نل بغض رکھن والے مصطفیٰ دے قبیلے نل بغض رکھن والے تہاڈیاں نمازاں تہاڈے روزے تانوں مبارک ہون مگر جن نے نماز روزہ دسیا انہیں اعلان کر دیتا جائے حب قریش ایمان و بغضہم کفر میرے قبیلہ قریش دی دشمنی کفر ہے انہاں دا پیار ایمان ہے سنیو میں اپنے آقا دی حدیث پڑھن لگا المعجم الکبیر للطبرانی صدقے جامع جلد 6 صفحہ 123 ان سہل بن سعد رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم احب قریشا فإنه من احب قریشا احبہ اللہ او کما قال جان عالم فرماندے نے میرے قبیلہ قریش نل پیار پالا خوبصورت گل حضور فرماندے نے جن نے قریش نل پیار پالیا احبہ اللہ اللہ دے نل پیار فرمائے گا پچھلی حدیث چیتا تو نہیں بھول گئی پروفیسر صاحب ملک صاحب سر اٹھائیو پیچھے میں حدیث پڑھی سی آقا کریم نے فرمایا جڑا قریش نل پیار پائے گا انہیں میرے نل پیار پا لیا ایتھے فرمایا جڑا قریش نل پیار پائے گا اللہ دے نل پیار پائے گا دوواں حدیثاں نو کٹھیاں کر کے بیریاں والے بہت شکریہ جیوندے بستے رہو تہاڈی کیا بات ہے دوواں حدیثاں دا مطلب کی بنیا سرکار فرماندے نے او جن نے ایتھے قبیلہ قریش دا پیار وسا لیا محمد بھی اودے ہو گئے رب واحد بھی اودا ہو گیا میں ہر سانس عبادت ایک صفحے تے ترجمہ کیتا ہے منظور خاص روے مقبول عام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے کب آل نبی دا جیڑا آل نبی دا جیڑا بن کے غلام روے منظور خاص روے مقبول عام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے ڈگے کدینا شالا عالی مقام روے آل نبی دا جیڑا
میں 3 تقریراں کرنیاں رات تک قبلہ جناب نے کوفتیاں نال روٹی کھا کے فیملی نال سیلیبریٹ کرنا اج دا چھٹی دا دن مرضی والی گل ہے تہاڈی اوتھے گھر بھی سیٹھ ہوندے باہر بھی سیٹھ مسجد چ بھی آ کے مولانا دے سامنے بھی سیٹھ ہی بن کے بہ جاندے ہو اور چھڈو چدراہٹ اپنی مصطفیٰ دی آل دے نوکر بن کے کہو آل نبی دا جیڑا بن کے آل نبی دا جیڑا میرے خوشیاں بھی آن گیاں نال سرور بھی سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی ویڑے چو دے کیوں دکھاں دی شام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے آل نبی دا جیڑا آپ دی کیا بات ہے آل نبی دا جیڑا او میں قربان توبے والیاں تو آل روے آل نبی دا جیڑا بھنگا نہ پیوے کدی بھنگا نہ پاوے کدی وچ نشیاں بہ گئے سوٹے نہ لاوے کدی ہاتھ وچ اود صدا تقوی دا جام روے آل نبی دا جیڑا بن کے غلام روے ناصر قادری تیری 3 گنا آواز ہوتے ہونی چاہیے تم نے دیسی مرغیاں بھی تو تینوں ہی اسی نال کھڑ کے کھوائی دیاں نے آل نبی دا جیڑا آہا سواد دے دیتا جے آل آل نبی دا جیڑا مصطفیٰ پاک علیہ السلام نے نصیحت کی تھی خطاب کر رہے نے مدینہ منورہ دی وادی اندر صحابہ دی بارات دا لاڑا خطاب پیا کر دے کائنات دے رہنما نبی بولے فرمایا قریش نل پیار پالو جن نے قریش نل پیار کیتا میرے نل پیار کیتا اینا نل دشمنی جن نے رکھی فقد ابغدانی اس بد وقت نے میرے نل دشمنی رکھی حضور نے فرمایا ان اللہ حبب الی قومی توانو اپنیاں برادریاں بڑیاں پیاریاں نے سرکار فرماتے مینوں نہیں پیاری میرے دل وچ میری قوم دا پیار اللہ نے رکھے ہے میرے دل وچ میری قوم دی محبت میرے رب نے رکھی ہے حضور جان عالم نے فرمایا ان اللہ قلب العباد ظہر لبطن میرے رب نے ساری کائنات دے اپنے بندیاں دے دلاں نو الٹ پلٹ کے ویکھیا انہاں دے ظاہر باطن نگاہ رحمت نال تکے حضور فرماندے نے فکان خیر العرب قریش نبیاں تو بعد اللہ پاک نے عرباں وچوں قریش نو بہتر پایا حضور فرماندے نے چنانچہ قریش دے سر تے اللہ نے سیادت سرداری دی پگ رکھ دیتی ہن ایڈا کلیجہ کر کے ذرا دروازے کھولیو ذہن دیاں کھڑکیاں کھولیو قبلہ علم دے موتی آن لگے جے مصطفیٰ پاک نے فرمایا اللہ نے قرآن وچ ارشاد فرمایا سورہ ابراہیم دی آیت نمبر 24 میرے آقا نے پڑھ کے سنائی الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء حضور فرماندے نے اللہ فرماندے کیا تسی تکیا نہیں اسی ایک پاک کلمے دی مثال دیتی پاک درخت دی مثال ہے اور جس درخت دی جڑ مضبوط ہے شاخاں آسمان وچ نے حضور سمجھ نہیں آئی فرمایا ہے یشجرۃ المبارکۃ التی یشجرۃ المبارکۃ التی قال اللہ فی کتابہ
اللہ نے قرآن وچ اس آیت اندر او جڑا برکتاں والا شجرہ بیان کیتا ہے اے میرے قبیلہ قریش دا شجرہ جے چھالاوے چھالاوے میرے قبیلہ قریش دا شجرہ جے حضور اصلها ثابت تو کی مراد فرعها فی السماء تو کی مراد فرمایا ادھا مقصد وے کہ انہاں دی جڑ مضبوط یعنی اصلها کرم انہاں دی اصل وچ اللہ نے عزت رکھ دیتی تطہیر رکھ دیتی طہارت رکھ دیتی نفاست رکھ دیتی اعزازات رکھ دیتے ہوئے فضیلت رکھ دیتیاں انہاں دی جڑ وچ اللہ نے شرافتاں رکھ دیتیاں وفرعها فی السماء دا مراد ایدہ قبلہ ایدہ ما حصل اے وے کہ ایدیاں شاخاں آسمان وچ نے او میری قوم قریش دے لوکاں اللہ اسلام اور بانی اسلام دے صدقے نال عزتاں عطا کرے گا انہاں نو دھرتی تو اٹھا کے عزت دے آسمان تک لے جائے گا جنہاں نو سمجھ آئیے کہن گے سبحان اللہ مصطفیٰ پاک علیہ السلام نے سلسلہ کلام جاری رکھیا فرمایا اے مطلب جے ایدہ لوکو اللہ نے میرے خاندان میرے قبیلہ قریش دا خاندان اور قبیلہ دا مطلب تقریباً ایک ہی ہوندہ ہے جے میں اتوں جڑی شاخ چل دی آ رہی ہے قبیلہ کہلان دی اگوں جڑیاں برانچاں بن جاندیاں نے پوتریاں دوتریاں دے نامانل او خاندان کہلانے شروع کر دیندیاں نے صدقے تے نثار جاواں آقا فرماندے نے صدیق میری برادری اندر شہید میرے خاندان اندر اللہ پاک دا چنیا ہویا قبیلہ چنیا ہویا خاندان میں گل کولو نہیں کرانگا اے میلاد دے مہینے جڑے بندے جتھے بھی میلاد ہوئے پہنچ جاندے میلاد سنن واسطے ہن جڑی میں گل کرن لگا اے میلاد دے مہینے وچ اکثر ادھے نال ملدی جلدی گل بیان کیتی جاندی ہے مگر جان بوجھ کے کئی بندے اے گل بیان نہیں کردے میں انہاں نو کہنا چاہواں گا اے بھی تے بیان کریا کرو امام ابن حجر اسقلانی علیہ الرحمہ دی المطالب العالیہ بزوائد المسانید الثمانیہ سید اگر کوئی بیٹھا ہے تو سر اٹھائے گا میں او دے قبیلے دی شان بیان کر رہے ہیں 19 جلداں دی کتاب دار العاصمہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 17 صفحہ نمبر 195 حدیث موقوف ابن عباس کے اندر ان قریشا کانت نورا بین یدی اللہ تعالی جل جلالہ قبل ان یخلق الخلق بالفی عام اور مخلوق دی پیدائش تو 2000 سال پہلے قبیلہ قریش تاجدار قریش مصطفیٰ کریم دے نال نور دی شکل وچ اللہ دے سامنے موجود سے اللہ دے سامنے قبیلہ قریش بصورت نور موجود سی اور میلاد پڑھن والے ہو گدیے بھی تے سناؤ نا تو آڈے ڈسکس نہ کرن دی وجہ تو واجے وجان آلیاں نے میرے نبی دا نام استعمال کیتا اور نچن ٹپن والیاں نے میرے رسول دا خاندان دا نام ٹائٹل دے طور تے استعمال کیتا کیوں مسجد دے ممبر تو آواز نہیں اٹھی کیوں سڈیاں دے اسٹیج تو آواز نہیں اٹھی جے میں کسی دوسری برادری دا نام دوسرا بندہ استعمال نہیں کر سکتا میرے نبی دا خاندان میرے نبی دا عظمت والا قبیلہ کیوں واجے وجان والیاں دے حوالے کر دیتا گیا وہ بھی اللہ دی مخلوق نے انسان نے مگر اپنی برادری دا نام لکھنا محمد قبیلے دا نام کیوں بدنام کیتا جا رہا ہے استغفر اللہ میرے نبی فرماندے نے قریش قبیلے دا نور اللہ دے سامنے موجود سی ذالک النور یسبح و تسبح الملائکۃ بتسبیح میلاد دی محفل سمجھو آج دا ہے جلسہ قبلہ جمعہ دا اجتماع میلاد دی محفل میلاد پڑھ رہی ہیں سمجھو مصطفیٰ پاک فرماندے نے جنہ وچ میں بھی موجود سا بشکل نور قبیلہ قریش دا نور اللہ دے سامنے اللہ دی تسبیح دا نغمہ الاپ دا سی حضور فرماندے نے قریش دا نور کہندا سی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضور فرماندے نے اور جدو
جدو فرشتیاں نے قریش دے نور نو سبحان اللہ کہندیاں ویکھیا نا انہاں نے بھی آواز نال ملا کے کہا سبحان اللہ سبحان اللہ جنوں شرم آندی ہے چپ رہے، جنوں شرم نہیں آندی اللہ دے نام تے قادی شرم یار سبحان اللہ سبحان اللہ اللہ سبحان اللہ اچھی سبحان اللہ اللہ تو انہوں عزت دے وے مصطفیٰ فرمان دینے جدن نور قریش دی تسبیح نو کافی چر گزر گیا صدقے جامع 2000 سال گزر گئے اللہ پاک نے بابا آدم علیہ السلام نو پیدا کی تفعل کا ذالک النور فی صلب آدم حضرت آدم دی پشت وچ اللہ نے نور قریش نو رکھیا قبلہ آباد رہو ہن دھرتی تے آئے قریش قبیلہ انسانی شکل وچ دنیا تے آیا پھر کی بنیا میرے آقا دیاں حدیثاں سنان لگا جامع الترمذی شریف حدیث مبارکہ نمبر 3605 ام واصلۃ بن الاسقع رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ اصطفى من ولد ابراہیم اسماعیل علیہ السلام واصطفى من ولد اسماعیل بنی کنانہ واصطفى من بنی کنانہ قریشا واصطفى من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم او کما قال در یتیم ارشاد فرماندے نے اللہ پاک نے ساریاں مخلوقات زمین وچوں جناب آدم علیہ السلام نو چنیا تمام مخلوقات ارض و سما وچوں آدم نو چن کے تاج عزت و کرامت سر تے رکھیا آدم دی نسل وچوں کعبے نو دوبارہ بنان والے معمار خلیل اللہ حضرت ابراہیم نو چنیا ابراہیم دی نسل وچوں اسماعیل نو چنیا واصطفى من ولد اسماعیل بنی کنانہ پھر نسل اسماعیل وچوں بنو کنانہ نو چنیا واصطفى من بنی کنانہ قریشا پھر بنو کنانہ وچوں کنانہ دی پاک نسل وچوں قریش نو چنیا واصطفانی من قریش پھر سارے قریش وچوں حضور فرماندے نے واصطفى من قریش بنی ہاشم اللہ نے بنو ہاشم نو سارے قریشیاں وچوں چنیا استفانی من بنی ہاشم پھر سارے پاگاں والے بنو ہاشم وچوں ایک میں رسول ہاشمی نو چن لیا جے میں سارے نبیاں دا سردار میرا قبیلہ سارے قبیلیاں دا سردار میں لکھیا سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں قبلہ آباد رہو ساڈے آقا دی سارے نبیاں دے رتبے بجا ساڈے سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا کب مرحبا ساڈے ہاں ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا مرحبا ساڈے ریس نہیں سارے نبیاں نے کی تھی شنا نوری ناری ومدہا سرا بادشاہ او دے در دے گدا مرحبا ساڈے آقا دی میں صدقے جاواں اے میرے نبی پاک علیہ السلام دا قبیلہ استفاء کیتا ہویا قبیلہ استفاءن باب افتعال وچوں بر وزن افتعالن استفاءن تعلیل کر کے استفاءن تعلیل کر کے استفاءن پڑھیا جاندا ہے یہ دا مطلب ہوتا ہے چن لینا حضور نے
یہ لفظ اپنے قبیلے واسطے بولے تو حضور دا بھی اسی مصدر وچوں مشتق اسم المفعول المصطفیٰ چنیا ہویا حضور دا صفاتی نام ہے تے یہ لفظ حضور نے اپنے قبیلے واسطے بولے یعنی چنے ہوئے رسول دا چنیا ہویا قبیلہ آہا میں قربان جاواں قریش نو قریش کیوں کیا جاندہ ہے ہر خاندان قبیلے دا جڑا نام ہوندا ہے نا وہ دے پیچھے وہ دی وجہ تسمیہ ہوندی ہے کہ بھئی نام کیوں پہ گیا قریش سب تو پہلے ایک روایت ہے کہ نظر بن کنانہ نو کیا گیا اور مشہور بھی یہی ہے سارے آقا دے لکڑ دادا علیہ السلام ایک روایت ہے کہ فہر بن مالک نو کیا گیا ایک روایت ہے کہ غالب نو کیا گیا لیکن معروف جناب نظر بن کنانہ والی روایت ہے قریش نو بیسک چیزاں سمجھیو پھر سمجھ وچ آ جائے گا قریش دا لغوی معنی سمجھ وچ آ گیا تے تسی سمجھ جاؤ گے کہ قریش نو قریش سیدہ نو قریش قبیلہ انہاں نو کیوں کیا جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے لکڑ دادا نا جناب نظر بن کنانہ اے بہت بڑے تاجر سن اور اللہ نے انہاں نو بڑا شعور اور سمجھ بوجھ اور دانش تو بینش تو نوازیا سی بابا بیہقی علیہ الرحمہ جناب حلبی جناب صالحی ادھے تو علاوہ سیرت ابن ہشام والے اور بھی بہت ساریاں کتاباں وچ بابا زرکانی علیہ الرحمہ اس ساریاں نے نتیجہ جو پیش کیتا ہے وہ میں کڈ کے 3 گلاں پیش کر دینا تو سمجھ وچ آ جائے گی کہ قریش دا مطلب کی ہے پہلی بات وہ کہندے نے تقرش وچوں ادا اشتقاق ہے باب تفاعل وچوں تقرش ادا مطلب ہوندا ہے تجارت اور اکتساب یعنی کمانا ارن کرنا اچھا وہ کہندے نے انما سمیت قریش قریشا من التقرش تقرش دے سبب نال حضور دے قبیلے نو قریش کیا گیا تے قریش تقرش کہندے نے تجارت نو کمان دے ہنر نو فن نو اے تسی مختلف کاروباراں نال منسلک کو ہر بندے دا اپنا اپنا نصیب ہے کسے نو کوئی چیز راس آوندی ہے کسے نو کوئی بزنس کسے نو کوئی نوکری کسے نو کچھ دھندا کم کاروبار بزنس ہر بندے دا اپو اپنا تے اے جڑے قریش سن اے تاجر سن باوجود کہ مکہ شریف وچ کوئی اتنے ریسورسز نہیں سن کیونکہ ایتھے پانی نہیں سی اور بنجر زمینہ سن لیکن باہر جا کے سفر کردے سن 2 سفر قرآن پاک نے سورہ قریش نے بیان کیتا ایک سردیاں والا تجارتی سفر ایک گرمیاں والا تجارتی سفر انہاں دے فن نو ویکھدے سن لوکی کاروبار جو کہہ دیندے سن کر کے بھی کھاندے سن جھوٹی گل نہیں سن کردے صاحبان امانت سن اور سب تو بڑی بات کہ کعبے دیاں کنجیاں انہاں کول سن اور پھر لوگ کہندے سن کہ قریشن سکان حرم اللہ تعالی و ولات بیتہ او قریش نال کوئی وادی گھاٹی نہ کریو بھائی یہ اللہ دے حرم شریف دے گوانڈی جے اے خانہ کعبہ دی حد وچ رہندے نے اور اے اللہ دے گھر دے کنجی بردار نے انہاں نال لڑائی نہیں کرنی لہذا انہاں دا فن ویکھ کے ہنر ویکھ کے امانت داری ویکھ کے تجارت دا ہنر ویکھ کے انہاں نو قریش کہہ دیتا گیا نمبر 2 دوسرا قول ہے قبلہ کہ کرش کہندے نے ایک سمندری جانور نو جڑا اتنا بسم اللہ جی قادری صاحب آباد رہو جڑا اتنا بہادر ہوندا ہے کہ جانور کوئی بھی سمندری جانور آکڑ وکھاوے ظلم کرے چھوٹیاں مچھلیاں دے وہ منہ کھول اول تے وہ بولدا نہیں جے بولے تے پھر انج کر کے منہ کھولدا ہے چلو پھر سلام علیکم اور دشمن نو کچا ہی کھا جاندا ہے چلو رانیاں دی شان سن کے چودھریاں دی شان سن کے مغلاں دی شان سن کے سمجھتے گئی ہوئے اشارہ اب بڑے محظوظ ہوندے ہو ساڈی بھی شان سن کے کدی کہہ دیا کرو سبحان اللہ اب منیا ساڈی برادری دے بندے کو پورے پنڈ چ ایک ادھا ہی بندہ ہوندا ہے وہ بھی گٹھے لین لایا ہوندا ہے لیکن خدا دی قسم محمد پاک دا فیصلہ جے سرور سربراہ فرماندے نے میرے قبیلہ قریش دی مثال انج جویں کھانے چ نمک ہوندا ہے کھانا پوری دیگ جنہ ہوندا ہے نائی ادھی مٹھ لون دی پاندا ہے چیتا بھول جائے نا سارا کھانا خراب ہو جاندا ہے او جویں کھانا اینا سارا نمک بھورک جنہ سواد کڈ کے رکھ دیندا ہے نا اسی طرح سرکار فرماندے نے معاشرہ جتنا مرضی آبادی تے مشتمل ہوئے جدوں تک میرے فیملی دے بندے وچ نہ ہون سوادی نہیں ہوندا اونچی بولا کریں سبحان اللہ ایک قبیلہ بہادر قبیلہ قبلہ اس واسطے انہوں نے قریش کیا گیا کرش تو اس میں مصغر بنا کے کیونکہ وہ بحری جانور اپنے دشمنانوں کچا ہی کھا جاندا ہے آکڑ خانہ آکڑ خانی تسلیم نہیں کردا پہلے کچھ نہیں کہندا جے کوئی آکڑے تے پھر نکل جاندا ہے لہذا اس
قبیلے نو دلیری اور قبلہ بہادری شجاعت دی وجہ تو قریش کیا گیا. تیسری گل نظر بن کنانہ نو قریش اس واسطے بولیا گیا اور کہندے نے اے تقریش وچوں مشتق قریش. تقریش دا مطلب تشویش کرنا ہوندا ہے, تفتیش کرنا بھی ہو سکدا ہے. صدقے جاواں یعنی لوکاں دے حالات تو باخبر رہندے سن, ہمدردی کردے سن, ماڑیاں نو سینے لاؤندے سن, سخاوت کردے سن, بلا دی سخاوت کردے سن. اس واسطے انہاں نو قریش لقب دتا گیا. مصطفیٰ پاک علیہ السلام نے بھی وضاحت کر دی تھی. امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین العلمیہ بیروت والا چھاپا 5 جلداں تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد نمبر 2 صفحہ نمبر 584 حدیث نمبر 3975. آقا کریم نے خطبہ دیتا فضل اللہ قریش بسب اخلال. اور لوگ 7 انعامات دے کے اللہ نے قریش نو ٹوراں دتیاں نے. تواڈے قبیلیاں نو تواڈے چودھریاں نو تسی آپ چدرا دیندے ہو. بیٹے آباد رہو. رانا محمد یوسف صاحب سن اکثر یاد آندے رہندے نے. اللہ انہاں دے درجات بلند فرمائے. یقیناً ایسے دوست قسمتاں نال ملدے نے. ایتھے کوئی نہ رہیا تے کسے نے نہیں رہ جانا, سب نے چلے جانا. اللہ مرحومین و مرحومات دی بخشش فرمائے. ایمان والیاں دی گل دور نکل جائے گی. حضور فرماندے نے اللہ نے قریش نو فضیلتاں دتیاں. کئی کہندے نے اسی نہیں مندے تے نہ منو, عزت تسی دتی ہے. او جنے دتی ہے او جانے تے جنہاں نے لئی ہے او جانن. تسی کو دتی ہے تسی کھو لو گے. مصطفیٰ دے خاندان نو عزت اللہ نے دیتی, فضیلت و افضلیت اللہ نے دیتی. 7 انعامات دی بنیاد تے قبلہ گن دے رہے ہو, کاؤنٹ کر دے رہے ہو, جلدی جلدی وقت مکی جا رہی ہے. حضور فرماندے نے پہلی فضیلت انی فیہم انہاں وچ میں آمنہ دا لال آیا وا. قریش قبیلے دی سب تو بڑی فضیلت انہاں وچ حضور آمنہ دے لال آئے نے. مصطفیٰ فرماندے نے سیکنڈ دوسری ریسپیکٹ, دوسرا انعام, دوسرا پرائز, دوسری فضیلت اللہ نے اے دیتی ان النبوت فیہم, انہاں دے اندر نبوت رکھ دیتی. ہن قبلہ سر اٹھائیو, بچیاں نو بھی سمجھ آ رہی ہے. انہاں دوواں گلاں دا مطلب تے ایک ہی بندا ہے. سرکار کہندے نے میں انہاں دے وچ آیا, نبوت انہاں دے وچ آئی, اور نبوت بھی تے سرکار ہی لے کے آئے. قبلہ سر اٹھائیو, داڑیاں تو قربان جاواں, انہاں سینسیبل چہریاں تو قربان جاواں. مصطفیٰ فرماندے نے انہاں وچ میں آیا, نبوت آئی. گل تے ایک ہی ہے مگر سرکار دسنا چاہندے نے اللہ نے قریش نو اس لائق سمجھیا کہ انہاں وچ نبی بھیجیا جائے, لیکن اللہ نے پھر کلا نبی نہیں بھیجیا, نبیاں دا سردار ختم نبوت دا تاجدار بھیجیا. قریش قبیلے وچ نبوت بھی آئی, ختم نبوت بھی آئی. انہاں وچ نبوت بھی آئی, ختم نبوت بھی آئی. تیسری فضیلت حضور فرماندے نے الحجابۃ فیہم, خانہ کعبہ شریف دی خدمت اللہ نے انہاں نو عطا فرمائی. کعبۃ اللہ قبلہ شریف دی دربانی دا ذمہ انہاں دے ذمے سی. چوتھی چیز السقایۃ فیہم, خانہ کعبہ شریف دا طواف کرن واسطے آن والے, حج کرن واسطے آن والے پوری دنیا وچوں حاجیاں نو پانی پلان دی ذمہ داری انہاں دی سی. حالانکہ قبلہ اس وقت زمزم شریف نہیں سی, کیونکہ زمزم شریف دی جڑی دوبارہ کھدائی ہوئی, دوبارہ رونما ہویا, یہ بابا عبد المطلب دے خواب دی وجہ تو ہویا. لیکن قریش نظر بن کنانہ تو ہی یہ پانی پلاندے سن. آہا قریش دے وڈے وڈے سردار, کعبے دے کنجی بردار کس طرح پانی دا انتظام کردے ہون گے. وہ اپنے بچیاں واسطے نہیں, اپنے کائنات والے, اپنے قبیلے واسطے نہیں, قرب و جوار تو آن والے اللہ دے بندے حاجیاں واسطے دور و نزدیک تو مشکاں قبلہ اونٹاں دے اتے پشتاں تے لد کے پانی کھچ کے زمین وچوں دور و نزدیک تو لے کے آندے سن. او دنیا جان دیئے جتھے سخاوت ہوندی ہے اوتھے مصطفیٰ دا قبیلہ ہوندا ہے.
اج بھی دنیا کہندی ہے سید ہووے سخی نہ ہووے دیٹ از امپاسبل ملک صاحب آباد رہو اللہ صحت بھی عطا فرمائے اور زندگی وچ جتنیاں مشکلات نے اللہ آسان فرمائے میں نثار جاواں مصطفیٰ پاک دیو غلام حضور فرماندے نے پنجویں فضیلت ان اللہ نصرہم علی الفیل وہ جدوں ابرہا یمن دا بادشاہ پروفیسر صاحب کو نعرہ سنا دیو سانو کہ ساڈا امتحان لینا شروع کر دیتا جے ساڈے تے تسی بیٹے ہو پتر تسی امتحان اپنے سٹوڈنٹاں دا لیا کرو کوئی نہیں ہن کٹاپیاں والی دا سسٹم شروع ہو گیا دوبارہ صدقے جاواں اوتھے جا کے انہاں نال انتقامی کاروائی کریا کرو ساڈے کولوں انتقام لینا شروع کر دیندے ہو صدقے جاواں ہن نعرہ سننا ہے میں تہاڈے کولوں گل نعرے والی آ گئی بیٹے آباد رہو مصطفیٰ پاک فرماندے نے جدوں ابرہا یمن دا بادشاہ ہاتھی اور ہاتھی والے لے کے آیا نا اللہ پاک نے ابابیلاں نو بھیجیا چڑیاں نو دو دو کنکر قبلہ پنجیاں وچ ایک ایک کنکر چونج وچ ہائے سہیب قادری ننے ننے پرندے پنچھی قبلہ آوندے نے انج کر کے کینکر سٹ دے نے ایک کینکر سٹ دے نے ہاتھی آ گیا دوجا کنکر سٹ دے نے ہاتھی والا آ گیا صدقے جاواں حضرت نبی کریم فرماندے نے یہ کوئی عام فضیلت نہیں یہ صرف خانہ کعبہ دی فضیلت نہیں در اصل اے بابا عبد المطلب دی خاندان قریش دی امداد سی جڑی اللہ نے فرمائی حضور فرماندے نے چھٹی چیز وہ ایک وقت ایسا آیا 10 سالہ عرصہ سارے عرب دے لوگ مشرک ہو گئے مگر میرے خاندان دے قریش دے لوکاں نے سجدہ صرف اللہ نو کیتا میرے باپ دادیاں نے وحدہ لا شریک دا نعرہ ماریا 7ویں چیز حضور فرماندے نے لَأَنزَلَ اللَّهُ فِيهِمْ سُورَةً من القرآن اللہ نے میرے قبیلہ قریش دا قصیدہ بنا کے قرآن وچ پوری سورہ کریمہ نازل فرمائی مصطفیٰ پاک نے انج کر کے ہاتھ بننے اکھا بند کیتیاں آہا میں عقیدت نال نقشہ کھچ رہا کیونکہ قرآن پڑھیا نا مصطفیٰ نے ثم قرأ رسول اللہ دے پیارے رسول نے او جدی تلاوت نال جبریل بھی مست ہو جاوے مصطفیٰ نے پڑھنا شروع کیتا بسم اللہ الرحمن الرحیم لإیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّن آباد رہی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت دو چار دعاواں کر لو باقی دی تقریر سنیو نواں کلام بھی میں لکھ کے لے آندا ہے محمد عظیم قادری فرام شاہکوٹ بچہ ساڈا مرید ہے ایدی نانی اماں انتقال کر گئیاں اللہ پاک جل شانہ درجات بلند فرمائے اور قاری محمد رفیق قادری ڈیرہ غازی خان تو یہ بچہ عالم دین ہے ساڈا مرید ہے انہوں اللہ پاک نے بیٹا عطا کیتا وعلیکم السلام منور شاہ صاحب بیمار نے ساڈے مرید نے اللہ پاک جل شانہ انہوں صحت کامل عاجل عطا فرمائے اچھا جی یہ ڈیرہ غازی خان والے بچے نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا اللہ پاک زندگی عطا کرے سالے بنائے اور ساڈی دھی رانی نو بھی زندگی دیاں برکتاں رونقاں نال نوازدا رہے بابر قادری اسے محلے چ رہندے نے ساڈے مرید نے اور ساڈے
24 ਘੰਟਿਆਂ 'ਚ ਕੋਈ 2-4 ਘੰਟੇ ਰੋਜ਼ਾਨਾ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਸਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਗੁਜ਼ਾਰਦੇ ਨੇ। اللہ تعالیٰ انہاں دی مسز بیمار نے اسپتال وچ نے شفا یاب فرمائے اور کچھ نہ کرے اپنے بچیاں دے سر تے سلامت رکھے۔ مزمل رندھاوا صاحب 28 چک تو پریشان نے، اللہ پاک پریشانی دور فرمائے۔ محمد فاروق قادری 56 چک گوجرا تو بچہ ساڈا مرید ہے، اے بھرا دی اج شادی ہے، کل شادی ہے، رات انہاں دے گھر محفل بھی پڑھنی ہے انشاءاللہ، اللہ پاک برکتاں والے معاملات فرمائے۔ محمد آصف قادری فرام فیض کالونی بچہ ساڈا مرید ہے، اے والد صاحب بیمار نے، اللہ پاک شفا یاب فرمائے۔ محمد زین علی رامے سرگودا تو جی رامے صاحب نے مینوں فون بھی کیتا، انہوں نے کہا جی یہ بچہ کراچی گیا ہے ایگزام دین واسطے، خدا بندے متعال کامیابیاں عطا فرمائے۔ جی لکھیا ہے جی جناب عبدالستار صاحب سرگودا تو بیمار نے، اللہ پاک جل شانہ شفا یاب فرمائے۔ چودھری محمد ثاقب سلاں والی تو جی انہاں دے بہنوئی لکھیا ہے جی، اچھا جی انہاں دی زوجہ مکرمہ دا آپریشن ہے، خدا بندے عظیم صحت والے معاملات فرمائے۔ بابا شریف رکشے والے، اچھا بابر شریف سی وہ ساڈے مرید، انہاں دا واسطے میں دعا کر دیتی ہے، اچھا جی یہ نے بابر شریف قادری، انہاں دی اہلیہ بیمار نے، اللہ پاک جل شانہ شفا عطا فرمائے۔ سننا چاہندے ہو نواں کلام؟ چہرے تے مسکراہٹ سجا کے کہہ دیو سبحان اللہ، آباد رہو۔ پہلے اے جڑی گل اسی کر رہے سی 7 فضیلتاں والی ایک کمپلیٹ کر لئیے تے چھوٹیاں 2 حدیثاں میرے ذہن چ نے وہ سنا لئیے تے پھر کلام تانوں سنانے ہیں، اجازت ہے؟ مرحبا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے کہ قرآن شریف وچ میرے قبیلہ دا ذکر اللہ پاک نے فرمایا، قریش دی عظمت و شان بیان کیتی سورہ قریش وچ، اللہ فرماندے قریش نو منسوب مرغوب کرن واسطے، انہاں نو ترغیب دلان واسطے، مانوس کرن واسطے، اللہ فرماندہ ہے انہاں دے 2 سفر اسی یاد دلانے ہیں، ایک موسم سرما دا سفر، ایک موسم گرما دا سفر۔ چونکہ میں پہلے بھی عرض کر چکے ہیں کہ قریش قبیلے واسطے مشکلیں سی اہل مکہ واسطے کہ اتھے ریسورسز نہیں سن، کیونکہ زمین چ فصلاں نہیں سی ہوندیاں، کھجور تو علاوہ کوئی قابل ذکر کوئی فصل نہیں سی، کوئی باغ نہیں سن، لہٰذا ایک دیگر علاقیاں میں جا کے تجارت کر دے سن۔ پہلے اگلے جمعے انشاءاللہ وضاحت کریں گے، پہلے سسٹم اور سی، بعد انہوں نے سسٹم کیتا کہ 2 انہوں نے سفر جڑے تجارتی سفر ترتیب دیتے، اللہ نے برکتاں دیتیاں، لیندے چڑھدے انہوں دی شہرت ہو گئی، اللہ اس برکت نو یاد کرا کے کہندا ہے اوے اور کوئی شرک کرے تے کرے تانوں تے نہیں پھبدا، اور کوئی ساڑی عبادت تو منہ موڑے تو موڑے تانوں تے نہیں یہ گل زیب دیندی۔ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ، او قریش قبیلے والیاں نو تے چاہیدا ہے، قریشیاں نو تے چاہیدا ہے اس گھر دے رب دی عبادت بجا لیان، الذی اطعمہم من جوع، او جن نے بھوک وچ انہاں نو کھانا کھلایا، الذی اطعمہم من جوع وآمنہم من خوف، صدقے جاواں جن نے بھوکے چ طعام دتا، جن نے شہرتاں عطا کیتیاں، رج کے روٹی عطا کیتی، عزتاں عطا کیتیاں، اعزاز عطا کیتے، تے جن نے خوف دے عالم وچوں کڈ کے امن دی دولت تو نوازیا، صدقے جاواں میرے کریم آقا فرماندے نے اے میرے قبیلے دی قریش دی وضاحت جے، انہاں دے قصیدے دی وضاحت جے، اللہ اللہ میرے نبی نے گل ہی مکا دیتی، فرمایا ہر کام میں قریش دے پیچھے رہنا جے، جیسا کہ پہلے بھی حدیثاں پڑھ دیتیاں، آخری 2 حدیثاں سماعت کر لو، امام اجل امام ابن ابی عاصم علیہ الرحمہ دی کتاب سنہ دار الکتب العلمیہ بیروت تو تباہ شدہ نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، صفحہ نمبر 257، حدیث نمبر 1517، عن جبیر بن مطعم رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تعلموا قریشا وتعلموا منها فإنهم أعلم منكم، یعنی قریشا او کما قال
कैसर साहब सर उठायो, दो सीगियां दी पहले जांच कर लईए, गल समझण विच आसानी आ जाएगी। मुहम्मद अमजद कादरी साडा प्यारा बेटा झंग तो साडा प्यारा मुरीद इहदे भाई इंतकाल कर गए। अल्लाह करीम जन्नत विच उच्चा मकाम अता फरमाए। बड़ा खिदमत गुजार बच्चा। सुनियो टाइम मेरा मुक चला, आबाद रहो पुत्रो। हुजूर फरमांदे ने ला तुअल्लिमू कुरैशा व तअल्लमू मिनहा, क़िबला ला तुअल्लिमू सीगा फेले नहय जमा मुज़क्कर हाजिर वाला, अल्लामा युअल्लिमु तालीमन फहुव मुअल्लिमुन। कुर्बान जावा ए बाबे तफईल सुलासी मजीद फीह वाला, एदा मस्तर हुंदा है तालीमुन। तालीमुन दा मतलब अरबी च हुंदा है सिखाना, एजुकेट करना, टीच करना किसे नो। उर्दू और पंजाबी विच असी पढ़न पढ़ाण दोवां दे मानियां च बोल लैने आ। अगला सीगा तअल्लम, फेले अमर जमा मुज़क्कर हाजिर वाला सीगा। सुलासी मजीद फीह दे बाबे तफाउल विचों तअल्लुम दा मतलब हुंदा सिखना, अपनी कोशिश नाल लर्न करना, सिखना, अपनी कोशिश नाल इल्म हासिल करना। हुण स्वाद लियो हदीस दा। आका फरमांदे ने कादरी मलंगा मोस्ट वेलकम, देर नाल आया पर सोहना लगा आउंदे आ। मुस्तफा फरमांदे ने ओ मेरे कबीला कुरैश नु पढ़ाउण दी कोशिश ना करियो, इन्हां कोलों पढ़ियो, इन्हां दे उस्ताद बनने दी कोशिश ना करियो, क्योंकि इन्हां कोल तुहाडे तो बहुता अल्लाह दा दिता होया इल्म है। इन्हां दे उस्ताद ना बनियो। जे रिश्ता इल्म वाला जोड़ना है, इन्हां दी क्लास विच चुप करके शागिर्द का बन के बह जाओ, वेखियो तुहाडे ते अल्लाह इल्म दे दरवाजे किवें खोलदा है। आबाद आबाद रही आप जिंदाबाद, आपकी मोहब्बत जिंदाबाद। टोबे आले गौर किया जे मुस्तफा दे कबीले दियां रिफअतां अजमतां समझियां जे। सरवरे कायनात ने कदी फरमाया ये तुहाडे चो सब तो बड़े आलिम ने, कदी फरमाया इन्हां तो अगे वधण दी कोशिश नहीं करनी, कदी फरमाया गौरमेंटां ते हुक्मरानियां ते हाकमियतां इन्हां विच रहणगियां, कदी फरमाया कोई साहिब अमानत वेखना होवे ते मेरे कबीला कुरैश दे बंदियां नूं तक लवो। कदी मेरे नबी ने किसी तरह हाईलाइट किया, कदी किसी तरह हाईलाइट किया, मगर मुकदी गल मेरे आका ने पता किंज बयान की थी। मुस्नद शाफिई दारुल कुतुबिल इल्मिया बैरूत वाला नुस्खा मेरी जाती लाइब्रेरी विच मौजूद। रामे साहब हुण तुसीं नीवी नहीं पानी मेरे वाल वेखना है, मैं सवाद देन लगा। सफा नंबर 279 उत्ते मेरे मुस्तफा पाक दी हदीस मौजूद है। हुजूर ने फरमाया कुरैश दियां जिन्नियां भी फजीलतां तुहानूं सुना दित्तियां अजे सारियां नहीं सुनाइयां। हुजूर सारियां सुना दिओ। फरमाया नहीं, ऐ खानदान कुरैश दी शाख बनु हाशिम दे पीरां दे मुरीद बैठे जे पिंडी दे पीर ने, मैं जियारत की थी, बहुत आला किस्म दे पढ़े लिखे लोग, सदके जावा। मुस्तफा पाक ने फरमाया ता नहीं कुरैश नूं इन्हां दियां शानां ता नहीं सुनांदा। लौला अन ततगा कुरैशन ला अखबरतुहा बिल्लज़ी लहा इंदल्लाह। ओ मैनू खतरा है किधरे अपनियां शानां सुन के पटरी तो उतर ना जान, ओ किधरे अमल दी दुनिया तो दूर ना हो जान। अगर मैनू ये खतरा ना हुंदा कि तकब्बुर दा शिकार हो जाएंगे, अल्लाह दी कसम मैं इन्हां दे मकाम दसदा जड़ा अल्लाह ने, जड़े मकाम अल्लाह ने मेरे कबीला होने दी हैसियत नाल कुरैश वास्ते तैयार कर रखे ने। कोई मुस्तफा दे खानदान तो इज्जत खो नहीं सकता, क्योंकि इन्हां दी शान केदी दिती हुई है। अब बोलते दियो केदी दिती हुई है, ते मैं लिखिया है गुड्डी रब ने चढ़ाई है सोहने दे कबीले दी। दिल के साथ देना है सारिया ने। गुड्डी रब ने चढ़ाई है सोहने दे कबीले दी, गुड्डी रब ने चढ़ाई है सोहने दी।
گڈی رب نے چڑھائی ہے سوہنے دے قبیلے دی گڈی رب نے چڑھائی ہے سوہنے دے قبیلے دی گڈی رب نے چڑھائی ہے سوہنے دے قبیلے دی نل ٹور بنائی ہے سوہنے دے قبیلے دی مستوں کے سیدہ دی شان مستوں کے بیان کرو گڈی رب نے چڑھائی ہے سوہنے دی گڈی رب نے چڑھائی ہے سوہنے دی سرداراں دیاں پگاں کیوں نیویاں نیویاں نے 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 جلوہ فرمائی سوہنے دے قبیلے دے گڈی رب نے چڑھا دے قبیلے دے گڈی رب نے چڑھائی سوہنے مرن تو بعد بھی تے پڑھیا ہی کرنا جے زندیاں زندیاں ہی پڑھ لو کہہ لو گڈی رب نے چڑھائی قبیلے دی قادری صاحب ڈبل آواز کر کے پروفیسر صاحب میرے جنی آواز کر کے گڈی رب نے چڑھا نیند قبیلے دی کر دین سکندر وی رشکو دے نصیباتے کر دین سکندر وی رشکو دے نصیباتے کر دین سکندر وی رشکو دے نصیباتے جس کی تی گدائی سوہنے دے قبیلے دی جڑا کہہ سکتا ہے کہے گا گڈی رب نے چڑھا لے دی گڈی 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 رب نے چڑھائی مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ او مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ او مر کے بھی نہیں او مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ او مر کے بھی نہیں او مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ او مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ جڑا کردہ بھلائی سوہنے دے قبیلے دے گڈی رب نے چڑھا لے دے گڈی رب نے چڑھا جنوں ویکھیے گھن گاوے سادات گھرانے دے جنوں ویکھیے گھن گاوے سادات گھرانے دے جنوں ویکھیے گھن گاوے سادات گھرانے دے جنوں ویکھیے گھن گاوے سادات گھرانے دے
مخلوق شدائے سونے دے قبیلے دے ساری دنیا شدائے سونے دے قبیلے دے ساری دنیا شدائے سونے دے قبیلے دے گڈی رب نے دے قبیلے دے ایمان ہے جس دل وچ بس اس دل اندر میں جنیاں حدیثاں پڑھیاں نے ساریاں دا خلاصہ ایمان ہے جس دل وچ بس اس دل اندر ایمان ہے جس دل وچ بس اس دل اندر الفت رب پائے سوہنے دے قبیلے دے گڈی رب نے چڑھا تسی بھی بولو قبلہ ادھر دی آواز بہت ہی ہے تسی بھی تو سرکار دے قبیلے دے نوکر ہی بیٹھے ہو نا گڈی رب نے چڑھا آہا گڈی رب نے چڑھا او جڑا اس قبیلے دی چڑھی ہوئی گڈی نو سلیوٹ ماردا ہے نا اللہ او دی گڈی بھی کدی کٹن بھی نہیں دیندا نیوی بھی نہیں ہون دیندا گڈی رب نے چڑھا شاباش گڈی رب نے چڑھا اعزازت عزت وی تطہیر طہارت وی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اعزازت عزت وی تطہیر طہارت وی اعزازت عزت وی تطہیر طہارت وی قرآن چوائیے سوہنے دے قبیلے دے قرآن چوائیے ادھروں آواز پھر کٹ ہو گئی قرآن چوائیے دے قبیلے دے اگلیاں صفحے بھی کہن گے قبلہ تسی جتنے بھی معزز ہو اللہ عزت افضائیاں فرمائے محمد دے قبیلے نو سلیوٹ مارنا پینا جے جنت پھر لبنی جے ہاں گڈی رب نے چڑھا جیئے آپ جیئے گڈی رب نے چڑھا ایثارت ہمدردی نالے صبر شکیبائی اپنا حصہ دوجیاں نو کھوانا کو سیدہ کو نہ سکھے ایثارت ہمدردی نالے صبر شکیبائی ایثارت ہمدردی نال صبر شکیبائی ایثارت ہمدردی نال صبر شکیبائی بس اے حکم آئیے سوہنے دے قبیلے دے بس اے حکم دے قبیلے دے بس اے حکم سوڑے دے قبیلے دے گڈی رب نے چڑھا سوڑے دے قبیلے دے لجپال محمد دی سنت دے عمل کر کے قبلہ آباد رضو اللہ اس کے حلال کی نزول برکت فرمائے میں جتنی میں حدیثہ پڑھنا نے سرکار کائنات دیا دسیاں ہویا گلا تانوں سنانا نے ہن نتیجے در میں کہہ سکنا لجپال محمد کی سنت تے عمل کر کے ہاں لجپال محمد کی سنت تے عمل کر کے
چھڑائے سونے دے قبیلے دے عظمت میں چھڑا گڈی رب نے چڑھائی کیا بات ہے تھوڑی پھر کرو گڈی رب نے چڑھا گڈی رب نے چڑھا پوچھنا میں صحیح رحمت اس دور دے وائز نا پوچھنا میں صحیح رحمت اس دور دے وائز نا پوچھنا میں صحیح رحمت اس دور دے وائز نا پوچھنا ساری دنیا دے عنوانات تے قاری صاحب تسی خطابات کیتے محمد دا قبیلہ کبھی کسی موضوع میں سخن نہ بنا سکے لوکاں نوں نہ دسن دی وجہ تو فاجعہ والیاں نے میرے رسول کے قبیلے کا نام استعمال کیتا پوچھنا میں صحیح محمد اس دور دے عالم پوچھنا میں صحیح محمد اس دور دے وائز نا پوچھنا میں صحیح محمد اس دور دے وائز نا کیوں شان لکائی سونے دے قبیلے دے گڈی رب نے چڑھائی ننکار بنائی سونے دے قبیلے دے خوش رکھے